بڑے سامنے سے تشریف فرما نے سرمایہ اہل حدیث حضرت مولانا محمد منشا سلفی صاحب خطیب آف آزاد کشمیر انشاءاللہ نا تو بعد فوراً ہی انہوں دا خطاب شروع ہو جائے گا۔ میں نا تو آج سے دعوت دیاں گا حافظ ابو سفیان نو کے محکتیان اور نعت رسول مقبول پیش کریں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ساری دولت جہان دی مل جائے، نہیں جے دلانو چین قرار مل دے۔ ساری دولت جہان دی مل جائے، نہیں جے دلانو چین قرار مل دے۔ مالو دولت دے نہ پجاریانو، جے کر پچھو تے بے چین بے قرار مل دے۔ میرے اللہ میرے داتا زمانے سارے تیرے نے۔ میرے اللہ میرے داتا زمانے سارے تیرے نے۔ حمد تیری ثنا تیری ترانے سارے تیرے نے۔ میرے اللہ میرے داتا زمانے سارے تیرے نے۔ حمد تیری ثنا تیری ترانے سارے تیرے نے۔ روزے وی نمازاں وی نظراں تے نیازاں وی۔ روزے وی نمازاں وی نظراں تے نیازاں وی۔ میرا سب کچھ تیرے لئی نظرانے سارے تیرے نے۔ میرے اللہ میرے داتا زمانے سارے تیرے نے۔ حمد تیری ثنا تیری ترانے سارے تیرے نے۔ کدے زرمان خزانے نے کئی یتیم نمانے نے۔ کدے زرمان خزانے نے کئی یتیم نمانے نے۔ تو مختار کل اللہ تو مختار کل اللہ پیمانے سارے تیرے نے۔ میرے اللہ میرے داتا زمانے سارے تیرے نے۔ حمد تیری ثنا تیری نظرانے سارے تیرے نے۔ فلک والے عرش والے فلک والے فرش والے منگتے سارے تیرے نے۔ میرے اللہ میرے داتا زمانے سارے تیرے نے۔ حمد باری تعالیٰ تو بعد نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم سے مات فرمانا۔ ساڈا نبی سانو سب نالوں پیارا، تے جنوں سارا جگ جاندا۔ ساڈا نبی سانو جان تو پیارا،
تے جنوں سارا جگ جاندا تے جنوں سارا جگ جاندا ساڈا نبی سانوں سب نالوں پیارا تے جنوں سارا جگ جاندا مومنا تے اللہ دا بڑا احسان مومنا تے اللہ دا بڑا احسان کولو نہیں میں کہندا رب دا قرآن لقد من اللہ علی المؤمنین مومنا تے اللہ دا بڑا احسان کولو نہیں میں کہندا رب دا قرآن اللہ پاک دا احسان بڑا پارا تے جنوں سارا جگ جاندا ساڈا نبی سانوں سب نالوں پیارا تے جنوں سارا جگ جاندا ختم نبوت دا تاج لے کے آئے نے تحفہ معراج دے نفاذ لے کے آئے نے فلکا اُتے گیا نبیاں دا لاڑا تے جنوں سارا جگ جاندا ساڈا نبی سانوں سب نالوں پیارا تے جنوں سارا جگ جاندا حدیثاں سونے نبی دیا رج رج پڑھاں گا توحید لئی میں جیواں گا توحید لئی میں مراں گا کیوں توحید و سنت بینا ہونا نہیں گزارا تے جنوں سارا جگ جاندا ساڈا نبی سانوں سب نالوں پیارا تے جنوں سارا جگ جاندا علم نشرح لوکو سینہ میرے پیر دا ود کستوریو پسینہ میرے پیر دا خلق عظیم لوگو قرآن جے سارا تے جنوں سارا جگ جاندا ساڈا نبی سانوں سب نالوں پیارا تے جنوں سارا جگ جاندا میرا نبی مینوں سب نالوں پیارا تے جنوں سارا جگ جاندا ماشاءاللہ احسن حافظ سفیان صاحب جو حمد باری تعالی اور نعت رسول مقبول پیش کر رہے سن ان بلا تاخیر خطا واسطے میں دعوت دیاں گا سمایا اہل حدیث محقق اہل حدیث استاذ